سارے بہت ہی پیارے کرم فرما سارے بزم مصطفیٰ جان رحمت دے جنرل سیکٹری محمد حسیب باروی نقشبندی صاحب انہوں تو گزارش آمین ناز شریف دا نظرانہ مکین گنبد خضرا دی بارگاہ وچ پیش فرما صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ واہ تیری سرداریاں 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 تیرے منگتیاں تمہیں واریاں منگتیاں تمہیں واریاں واہ تیری سرداریاں سورج نو موڑ بھاویں چن نو توڑ سورج نو موڑ بھاویں چن نو توڑ تینو کیڑیاں دشواریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں صدقے یا رسول اللہ اتے پانیاں پتھر چلا پاویں اتے پانیاں پتھر چلا پاویں گلا گنگیاں تو کروا پاویں گلا گنگیاں تو کروا پاویں سیدھا عرشاں تے لگا جا پاویں سیدھا عرشاں تے لگا جا پاویں تینو کیڑیاں دشواریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں شاکر نو کون سی جاندا شاکر نو کون سی جاندا تیرے نام تے موجاں ماردا تیرے نام تے موجاں ماردا سانو عزتاں ملیاں جیڑیاں تیرے نام تو ملیاں ساریاں واہ تیری سرداریاں واہ تیری سرداریاں ماشاءاللہ بڑے خوبصورت انداز نال بھائی محمد حسیب باروی نقشبندی صاحب اپنی حاضری پیش فرمانے پہن اگلے نعت خان بھائی فرحان